بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ہفتے دا دن ہے، 14 تاریخ ہے ماشاءاللہ۔ تے تہانوں پتہ ہے کہ ہن جیہڑا نا تقریباً منڈی ٹھیک جیہڑا نا سیٹنگ ہو گئی منڈی اس ٹائم، ٹھیک ہے نا، لوگ واپس آ گئے نیں، منڈی زبردست کم ٹھیک ہو گیا۔ تے اسی انشاءاللہ کوشش کراں گے کہ ریٹ the, اج دا جیہڑا ریٹ ہے نا، اوہ وی تہانوں روزانہ دی بنیاد تک پہنچدا رہوے ریٹ۔ تے مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا۔ اگر ایتھے نہ کسے دی ویڈیو آئے تے اسلم گرین لائف تے چلا جانا۔ اسلم گرین لائف میرا چینل ہیگا، اوہدے تے پتہ کر لینا کہ کی ریٹ ہے۔ اس ٹائم جیہڑا ریٹ آلو the rate چل رہیا نا، آلو the rate تن ریٹ چل رہے نیں، 300 روپیہ اور 350، 400 روپیہ۔ جیہڑا پیاز ہے، پیاز the rate جیہڑا چل رہیا نا، 150، 200، 250 تک جیہڑا چنگا پیاز اوہ چلدا پیا۔ تے باقی تے سودے وی انشاءاللہ کوشش کراں گے، جا کے پچھاں گے۔ اوہدا جیہڑی ادرک ہے، ادرک the rate اوہو ہی چلدا پیا، 500 روپیہ چلدا پیا ادرک the rate. اجے ادرک نہیں ودھیا ریٹ۔ ہاں، اگے جا کے، اندر جا کے سودے پچھاں گے کہ اندر کی حساب کتاب ہے سودیاں دا۔ کوشش کراں گے۔ ہیں؟ آلو مہنگا ہو گیا، آلو بہت مہنگا ہو گیا۔ کیہڑی نیوز تے چلے آ؟ آلو مہنگا ہو گیا سر۔ نواں آلو 400 دے رہے نیں، ایہہ 350 دیو۔ آلو نواں کل وکیا، 100 روپے دھڑی وکیا کل نواں آلو۔ بوری وکی ہے 2200۔ لیکن اوہ کسے نا کم دا ہے نا، جیہڑا 100 وکیا، جیہڑا چنگا ہے، میں گیا سی نا، گیا۔ دیکھو جی، 400 روپیہ نواں آلو ہے۔ ایہہ ویکھو، وڈی وڈی پنڈی ہے، وڈی وڈی ایہدا پنڈی تسی ویکھو کہ پوری گٹھ گٹھ جڈی پنڈی ہے۔ لالا جی، کنے دی دھڑی ہے؟ ایہہ 100 روپے دی دھڑی۔ ریٹ پچھنا۔ جانو، توری کی ریٹ ہے؟ او تیرا بھلا۔ اج 50 روپیہ ودھ گئی ہے۔ چلو شکر کرو۔ 500، 450۔ چھوٹے شملہ مرچ کی ریٹ؟ 350، 400 صبح ویچی، ہن 350۔ ہن 350، صبح کہندا 400 ویچی۔ اگے بینگناں the rate we پچھنا۔ اج بینگناں دا کی ریٹ ہے؟ 400 دھڑی برانڈ۔ 400 روپے دھڑی، بہترین جیہڑے بینگن ہے، شیشے وانگوں چمکدے۔ 400 روپے دھڑی، یعنی کہ 80 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ بھنڈی دا تہانوں ریٹ دسیا سی کہ بھنڈی the rate جیہڑا نا، ایہہ جیہڑی چنگی بھنڈی ہے نا، چنگی بھنڈی، اوہ 500 روپے وکدی پئی۔ ایہہ والی چنگی جیہڑی ہے نا، 500 روپے وکدی پئی۔ لالا، عربی کی ریٹ ہے؟ عربی 600 روپے دھڑی۔ عربی 600 روپے دھڑی۔ عربی 600 روپے دھڑی اس ٹائم چلدی پئی۔ لیکن ایہناں وچ مال دا فرق ہوندا ہے، مال دا بڑا فرق ہوندا ہے۔ چنگا مال ہووے یا ہولا مال ہووے، اوہدا بڑا فرق ہوندا ہے۔ جیہڑی ہولی پنڈی تہانوں دسیا نا، 100 روپے وکدی، 350 وی، 300 وی وکدی پئی۔ لیکن جیہڑی چنگی ہے نا، کی ریٹ لایا نیں ارواح دے؟ 250 روپے کلو۔ 250 روپے کلو۔ ایہہ کی خراب ہو گئی؟ کل والے ویچ رہے ہاں۔ اچھا، کل والیاں ویچ رہے۔ ٹھیک ہو گیا۔ اج ہریاں مرچاں the rate جیہڑا نا، اوہ بہت ہے، اوہ 600 روپے دھڑی ہے۔ اج 600 روپے دھڑی ہے جیہڑا ہریاں مرچاں the rate ہے۔ ٹھیک ہے، چائنا مرچ، جیہڑی چائنا ہیگی، 250 وکدی پئی، 250، 300۔ ایہہ گاجر۔ لالا، کی کی ریٹ ہے کریلا؟ کریلا ریٹ 300۔ 300 دھڑی؟ ہاں جی۔ دھڑی 300 روپے دھڑی۔ 300 دے رہے یار۔ ٹھیک ہے۔ لیکن کریلے وچ جیہڑے نا ورائٹیاں، تن چار پنج ورائٹیاں ہن کریلے چ۔ اوہدے چ ایہہ مسئلہ ہے، ٹھیک ہے نا۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ 200؟ 200 روپے دھڑی، 200 روپے دی دھڑی۔ ٹھیک ہے نا۔ اگے ہور وی سودیاں دا پتہ کرنے آں۔ ٹینڈے اس ٹائم جیہڑے، جانو، ٹینڈے کی ریٹ ہے نا؟ 800 روپے دھڑی، 800 روپے دھڑی ٹینڈے پا رہے نیں، اوہ وی کالے۔ ایہہ ویکھو جی، منڈی دا جیہڑا نا گٹر اچھلا، گٹر اچھلا ہے تے بارش نالوں زیادہ پانی ہیگا، بارش نالوں زیادہ پانی ہے منڈی وچ۔ ایہہ اک گٹر، پتہ نہیں گٹر ٹٹیا یا گٹر بند ہویا نا، بہت پانی پانی ہو گیا، سارا پانی۔ ایدھر وی پانی، ایس بازار وچ وی توڑو توڑ پانی، ایدھر وی پانی ہی پانی ہے۔ ہاں۔ لالا، لوبیا کی ریٹ ہے؟ 200، 250 دھڑی؟ میں کہیا کلو the rate this, میں چاہ سمجھیا۔ ایہہ 200، 250 دسدا پیا، ایویں ہو نہیں سکدا۔ ہیں؟ نہیں، نہیں۔ او چھڈ دے، بڑی کمائی ہو گئی۔ کی ریٹ ہے ایہہ؟ اچھا جی، 200۔ یا کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی۔ عوام ویہندی نہیں پئی سبزیاں نیں، پتہ نہیں کتھے چلے گئے عوام۔ بھریاں نیں گوشت دیاں، لوک رج رہے نیں، سودے۔ اور سر، اج کل دیندے وی گھٹ ہن، ونڈدے بہت گھٹ ہن لوک۔ ایہہ عربی دے پتر ہن، عربی دے پتر۔ ایہہ کنے ہوندے نیں جی اک مٹھ چ؟ 25، 30 ہوندے نیں۔ کنے دا ہے؟ 40 روپے دا۔ ایہہ 40 روپے دا ہے جی۔ لیکن ایہہ بند گوبھی دی تھاں تے ایہہ زیادہ ہن لوک استعمال کردے نیں۔ بڑا ذائقے دار ہوندا ہے، بڑا اچھا وی ہوندا ہے، فرسٹ کلاس چیز ہوندی ہے۔ اگے دھنیے the rate جیہڑا نا، دھنیے the rate چل رہیا ہے، 400 وی دے رہے نیں، 350 وی، 300 وی دے رہے نیں۔ ایہہ دھنیے the rate ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ چٹے ٹینڈے وی 800، کالے ٹینڈے وی 800 روپے دھڑی۔ ٹھیک ہے نا؟ ہاں، بس ٹینڈا تھوڑا جیہا مہنگا ہے، باقی جیہڑا نا سارے سودے نارمل وچ ہن اور سستے ہن۔ ایہہ وی دس، ایہہ وی سستے ہن، مہنگے سودے نہیں ہن۔ ایہہ جیہڑا مہنگے سودے ہون اوتھے ہی ہے سر، 500 ہی۔ چلو شکر ہے، کوئی چیز تے ٹک گئی نا۔ او بیلی ویکھ پچھاں کھڑا ہے۔ اس ٹائم یقین جانو لوکاں دے جیہڑے نے سبزیاں او خراب ہو رہیاں، کیونکہ وکدیاں نہیں ہن، وکدیاں نہیں ہن، اوہدی وجہ توں جیہڑا نا فیر خراب ہوندیاں نیں۔ دھپ اینی پیندی، گرمی اینی پیندی نا، اوہدی وجہ توں فیر ایہہ خراب ہوندیاں نیں سبزیاں۔ کئی لوکاں دی وچاریاں دی سبزیاں خراب ہے، ویکھو توری خراب ہوئی پئی، گھیا بہت زیادہ خراب ہو رہیا ہے۔ بزرگو، لسوڑا کی ریٹ ہے؟ لسوڑا 500 روپے۔ لسوڑا 500، اچار دا مال ہوندا ہے۔ تے اسی جدوں کہندے رہے آں نا بھئی کچا لسوڑا بڑا زبردست ہے۔ ایہہ ویکھو، ایہہ توری دا کی حالات ہو رہیا ہے۔ گرمی وچ اگر ایہہ پئی رہی، گھنٹہ ڈیڑھ ہور پئی رہی نا، ایہہ فارغ ہو جاسی۔ اج کریلا کی ریٹ ہے جی؟ کریلا 200۔ کریلا 200 روپے دھڑی۔ ٹھیک ہے۔ اور گاہک کتھے چلا گیا؟ گاہک کتھے چلا گیا؟ باہرلی سائیڈ تے بڑے لگے، بازار وچ نہیں گاہک آندا، کی گل ہے؟ باہروں لیندے آندے تے او جاندے۔ ہاں، لوکاں کول گوشت بڑا ہے، گل صحیح۔ اچھا جی، جیہڑا کھیرے the rate ہے نا، کھیرے the rate ہے 200 روپے دھڑی، 200، 150، 200، 150۔ نویں آلوآں the rate پچھنا کہ نویں آلوآں the rate کی؟ لالا، نویں آلوآں the rate کی؟ 350۔ 350 روپے۔ 5 کلو۔ اج نویں آلوآں the rate 350 روپے دھڑی۔ ٹھیک ہے نا؟ شملہ مرچ اسی تہانوں دس دتی 350، 400، 350، 400۔ ہاں، کدھرے 300، کدھرے 350، ہاں، کدھرے 200 روپے۔ یعنی کہ آلوآں دی ایہہ لگی پھبی لائی کھڑی۔ جتھے وی ہے نا، لگی پھبی لگی ہوئی سارے سودے دی، کیونکہ سودے جدوں سستے ہون تے فیر لگی پھبی ہوندی، جتھے گاہک اڑ گیا، اوتھے لا لیندے۔ ایہہ گل نہیں ہوندی کہ اکو ہی سودا رکھدے۔ ٹھیک ہے نا؟ اگے دیسی پھلیاں دا پتہ کرنا۔ لالا، پھلیاں کی ریٹ ہے؟ اچھا، اچھا، 400، 350 جیہڑا۔ ہاں، جیہڑیاں ہریاں مرچاں نا، ہریاں مرچاں دا ریٹ۔ لالا، کی ریٹ مٹر؟ 1000، 1200 والے 1000 روپے، یعنی کہ اوہ ایہناں کول لیس کر لیندے۔ مرچاں the rate 600، 700، 600، 650، یعنی کہ جتھے گاہک اڑ گیا، اوتھے سکون نال اوہناں نے اڑا لینا۔ کیونکہ جدوں سودے سستے ہون نا، فیر لگی پھبی ہوندی، جتھے لگ گئی، اوتھے لا لئی، سکون نال لا لئی۔ کیونکہ جدوں حالات صحیح ہون، اگر سودے زیادہ تیز ہون تے فیر تاں ٹھیک ہے نا ریٹ۔ لیکن ہن ایس ٹائم جتھے اوہناں دا دل کردا ہے نا، کتھے آندا گاہک، اوتھے پکڑ لیندے۔ مثلاً 300 منگیا تے 200 تک دے دیندے، ٹھیک ہے نا سودا۔ بزرگو، ایہہ جیہڑا چنگا گھیا، ایہدا کی ریٹ ہے؟ 350۔ ساڈھے؟ 350۔ 350۔ جیہڑا چنگا گھیا، ستھرا گھیا ہے نا، اوندا ہے 350 روپے۔ ٹھیک ہے، لیکن ایہہ وی اک گھنٹے بعد جیہڑا نا، تسی ویکھیا، ایہدا وی ریٹ دیکھ لو۔ اگے پالک the rate اوہی 200، 150، 200، 150۔ جیہڑی چنگی پالک، مڈھاں والی پالک، اوہ 250 تک وکدی پئی، اوہ 250 تک وکدی۔ دیکھو، اوویں سودے پئے ہوئے نیں، بالکل جیویں اجے وکے ہی نہیں ہے، بالکل اوسے طریقے سودے پئے۔ گاہک زیادہ جیہڑا تاں نا سڑک تے، جیہڑے سڑک تے سودے لاندے نیں، اوہناں کول زیادہ ہوندا، اوتھوں ہی لے کے پچھے ہٹ جاندا۔ کیونکہ پراپر اکو بازار لگدا پیا، دوسرا بازار اجے جیہڑا نا، دو بازار ہور ہے۔ اک بازار تاں ویسے پٹیا ہویا ہے، تے اک بازار جیہڑا نا اوہدے وچ وی لوک گھٹ ہیگے۔ لالا، کی ریٹ امب دا؟ امب 250۔ امب 250 روپے، لیکن ایہہ تھوڑا چھوٹا ہیگا۔ جیہڑا چنگا امب ہے 350، 300 روپے دھڑی ہیگا۔ ٹھیک ہے، جیہڑا نا ٹماٹر، جیہڑا نا ٹماٹر اوہ 200، 250، 200، 250، 150، سارے سیل۔ سن لو جی، کنیاں آئٹماں پئیاں نیں؟ اک، دو، تن، چار، پنج، پنج آئٹماں پئیاں نیں۔ ٹھیک ہے نا؟ تے ہر مال 100 روپے دھڑی۔ اجے وی جے کوئی کہن بھئی ایہہ مہنگیاں نیں سبزیاں، تے فیر ایہہ بالکل زیادتی ہیگی۔ جیہڑی اوہ 300، 350، 400 روپیہ شملہ مرچ پے رہی ہے۔ سودے کیوں نیں؟ لالا، دھنیا کی ریٹ ہے؟ 200 دی دھڑی۔ بس دھنیا 200 دی دھڑی۔ گاہک فیر وی کہے گا بڑا مہنگا ہے، بڑی منڈی مہنگی ہے، یہ ہے، وہ ہے۔ چقندر کی ریٹ ہے؟ چقندر 500۔ چقندر the rate جیہڑا نا، چقندر 500 روپے دی دھڑی ہے۔ ٹھیک ہے نا؟ چقندر کی ریٹ کی ہے؟ تراں کی ریٹ ہے؟ 250۔ 250 روپے۔ تراں 250۔ پٹھا نہ ریٹ دسیں۔ 800 دھڑی۔ ایہہ لو جی، سودے دے ایڈیاں ایڈیاں ڈلاں ہوندیاں نیں، اس ٹائم لے کے بیٹھے ہوندے نیں۔ گاہک تاں بہت گھٹ ہیگا، گاہک اینا ہے نہیں۔ ایہہ وی گل تیری صحیح ہے۔ او لالا، کی ریٹ بینگن ہے؟ 300 روپے۔ او شہزادہ لگا ہے، 300 روپیہ کہہ رہیا ہے۔ ہاں جی۔ چلو، نیمبو کی ریٹ ہے؟ نیمبو 400 روپے، لیکن ایہہ تھوڑے مٹھے ہے، لیکن جیہنوں کہندے نا دو نمبر، ایہہ اوہ ہے۔ بھنڈی تہانوں اگے وی دسی کہ بھنڈی 500، 450، 500، 450 بھنڈی the rate ہے اج دا چلدا پیا۔ اور سارے سودے وی پچھنے ہوندے، اس سودے دا کی، کوئی ہولا سودا ہوندا ہے، کوئی زیادہ اچھا سودا ہوندا ہے، مٹھا سودا ہوندا ہے۔ سودیاں دی کوئی کمی نہیں ہے کہ جیہڑا کوئی سودیاں دی کمی ہووے کہ سودے بڑے مہنگے ہن، نہیں جی، سودے صحیح نارمل روٹین دے مطابق صحیح ریٹ تے چل رہے نیں اس ٹائم۔